رسول تے بیٹھا سلیمان فارسی ایران دران والا جناب سلیمان اللہ دی قسم چٹی داڑھی نال محمد دے مدینے چ بخاری دے دا آکو سبحان اللہ تسی تے نا چمن دے مسئلے ودے پوچھ دیو سلیمان فارسی محمد دے مدینے چ داڑھیاں نال بخاریاں دے دا قربان یا رسول اللہ تیری شان تو قربان آکو تے یار سبحان اللہ سبحان اللہ عبادت نبی دا نام چومنا یا رسول دا نعرہ بند نہیں تھی سکتا او یا رسول دے نعرے بند کرنے والے گستاخو خدا دے عذاباں کو چیلنج نہ کرو توجہ اپنی بخت دا ناز نہ کرو اپنی جوانی دا ناز نہ کرو 2-4 سیٹاں اگر تمہیں پاکستان چ مل گئے تو انہاں دا ناز نہ کرو توجہ نا بھائی چند آدمی اگر تمہارے وزیر سفیر بن گئے تو انہاں دا ناز نہ کرو ظالمو نجدیو توجہ نا بھائی خدا دے صحابہ کو دعوت نہ دیو دور بدل دے رہا کیا ہو گیا مکے دے جو ابو جہل کو گورنری مل گئی وہ تو کوئی حق دی گال ہے فرعون کو حکومت جو مل گئی وہ کوئی حق دی گال ہے یزید لعین کو جو حکومت مل گئی کیا یزید حق تے اتیا توجہ بھائی فرعون تے نمرود تے شداد کو جو حکومت مرے رب چاری تھی کیا ہے حق تے ہن ظالمو اپنی قسمت پہ نازا نہ ہو دور بدلے گا یہ وقت کی بات ہے رنگ لائیں گی آخر ہماری دعائیں کیا تمہارا خدا ہے ہمارا نہیں صلاۃ و سلام بند کرنے والے انشاءاللہ چند دنوں دے مہمان خود بند ہو گئے توجہ نا بھائی جرحم اللہ سٹیتی آوے گستاخ رسول نجدی کوئی آدھے صلاۃ و سلام بند کوئی آدھے یاہیاں بند کوئی آدھے جمعرات بند کوئی آدھے کل بند کوئی آدھے سوئم بند کوئی آدھے اذان دے بعد قبر تے اذان بند کوئی آدھے جناز دے بعد دعا بند توجہ نا بھائی کوئی آدھے میلاد بند کوئی آدھے جلوس بند کوئی آدھے عرس بند جڑے پاکاں دے کام کو وڈے کرن بند میری جماعت دا مطالبہ ہے حکومت انہاں کو کرے جیل بند سبحان اللہ سبحان اللہ تو صحیح گل نال اتفاق کرنے یا کوئی یہ تے نسل دے وچ دیو بند میری جماعت دا مطالبہ ہے سنیاں دا مطالبہ ہے ملک وچ وی سی آر بند فلماں بند اریانی بند ملنگی دور بند تھیٹر بند جمعے دے کتے تے رچھاں دی کشتی بند اے صحیح ہے یا نہیں یہ چیزاں بند ہوویں یا نہ ہوویں اگر بولو تو صحیح ہاں ان چیزوں کو بند کرو بے حیائی بند کرو اریانی تے فحاشی کو بند کرو ملنگی دور کو بند کرو خدا دی قسم مزہ ہی نہیں آوے ہا جتھے جو منو اتھے قرآن دی آواز آوے آکھو تو سبحان اللہ مسئلے ودے پوچھی نے یاری رکھی نے ناجائز تے شبینہ ناجائز تو گل سنو شبینہ ناجائز نہیں توجہ کرو شبینہ پڑھاوا والے آؤ شبینہ ضرور پڑھاؤ مگر خدا دا واسطہ منع کرو حافظاں کو قرآن تے کھڑ کے تساں حق کے نہ پیندے رہے کرو توجہ ہے تساں بہ کے قرآن سنیا کرو آکو تا سبحان اللہ تے حافظو تو کوئی اللہ دا واسطہ دینا تساں وضو نال تے ادب نال قرآن پڑھیا کرو آکو تا سبحان اللہ حافظ ہوئے جی حافظ جمال ہا صاحب کمال ہا تے پڑھاون والا با ادب سنے بال بچوں کے ادب نال سنن پچھو حافظ دے قرآن نفری دی شکل وچ سن بت دیکھ تے کوئی قرآن دا سنن ہک رات وچ فائدہ دے دے یا نہیں دے دا کیوں جو ہے بھائی حافظوں کو جسے جو سبھی کرے قرآن بیٹھے پڑھتے ہیں کے بھی دے بیٹھے توجہ بھائی نہ نماز نصیب ہے نہ روزہ نصیب ہے نہ قرآن دا سنن نصیب ہے ان کا مطلب یہ نہیں کہ نیکی کے کام کو بند کر دیں کوشش یہ کرو کہ معاشرے کے اندر جڑی برائی ہے اس کو دور کرو ایک آدمی جو نماز نہیں پڑھتا ان کا مطلب یہ نہیں کہ مسجد کو بھڑا دے کوشش کرو جو وہ نماز پڑھے سبحان اللہ جو لوگ قرآن شریف کے شان کو نہیں جانتے قرآن کا پڑھن بند نہ کرو انہوں کو قرآن کی شان سمجھاؤ اپنے سبحان اللہ میں ایک چیز جانتا سر جو درد ہوئے سر کو نہیں کپ سٹیندا ہوں بیماری کا علاج کرنا اپنا سبحان اللہ قرآن دے پٹھاون دے طریقے چنگے یہ تو جتنے تے آواز ونجے رب دی رحمت ہے
نا بھائی لوگوں کو سمجھاؤ لوگوں کی وجہ بات کرو یہ وجہ دلیل دو یہ وجہ سونا سمجھاؤ جو لوگوں کو پتہ لگے جو کہ جی کتاب پہ پڑھی قبر چھڑانے والی کتاب نبی علیہ السلام فرماتے قبر میں 17 سوال تھے رب کون نبی کون دین کیا ہو تو قرآن دا شان سنائی جلا مطلب رب کہیں کو ہدایت چلے ہوئے نبی علیہ السلام فرماتے بخاری شریف دی حدیث لکھنے والا سید محمد بخاری آج باغاں تے صلاتاں تے نماز تے میلاد تے شبینے نہ ہووے نا تو سبحان اللہ یہ ساری برکت حسین دی آج عالم بالا عمل ولی کامل سید داہیاں والے بزرگ شفاء دریس توجہ نا بھائی یہ نظر نام نہیں ہا جے پاک حسین میدان کربلا دے وچ قربانیاں نہ دیتا تھا حسین دا احسان ہے سارے تا تو واہ حسین اللہ دا واسطے حسین کو باغی نہ سجا کر توجہ نا بھائی حسین کو باغی سرنا والا خود باغی ہے جو نبی دے کلمے نال بغاوت کیتی کھڑے حسین تا مومن دا امیر ہے حسین تا روشن ضمیر ہے اگر سبحان اللہ حسین تا پیراں دا پیر ہے کیونکہ یہ یا نہیں اللہ حسین دی محبت عطا کرے توجہ کر کے سنو مسئلہ قرآن دا ادب کیتا کرو قرآن نو سنانی عبادت ہے سناونی عبادت ہے جے تے آواز بنے رب دی رحمت ہے اپنے سبحان اللہ سنو جناب مسئلہ نبی علیہ السلام فرمانے حدیث پاک بخاری شریف کے اندر موجود تے لکھن والا سید امام محمد بخاری کون ہے امام محمد بخاری سید حسبی نسبی بخاری سید عالم باعمل جے کو 75 دفعہ زندگی دیدار دی حالت سونے نبی دی زیارت آئی ہے 75 دفعہ جاگ دے ہوئے انہیں گستاخ ملوانے کو روز شیطان دیا زیارت آتی اپنا توجہ کرو آپ کا سبحان اللہ سمجھے جائیں بد بختے نیندے بدلے دے انہوں نے کری نانگ پیا کھانے نے کری گوٹ پہ کھانے نے کری خوہ بدے ڈھاندے اگلی مار پہنچ گئے 5-7 ملا پیر سے کوئی طویل بعد اور رات جو سمجھے مصیبتوں دے خواب آنے خوہ ڈھاندے پہ ہیں دریاج مدے لوٹتے ہیں میں کہ یہ انشاءاللہ لوٹ بیسو رائے بینٹ تے پہنچ گئے اگلے سال تے سنیا سو کو ہندوستان ٹپاس پر 30 میل تا پروں ہے آپ سبحان اللہ سنیا مبارک ہوئی تیرے مذہب دی صداقت دا ثبوت ہے جو تائنہ بد بختیاں کرے بسترے بتا دیتے وہ آخر یار سبحان اللہ سمجھ نہیں گئے تو میری گل دی اللہ دے حکم نہ توجہ کر کے سنو بھائی نبی سونے دا شان امام محمد بخاری فرماتے ہیں بندہ جو قبر دفن کیتا گئے اندر کو 3 سوال کی سر رب کون نبی کون تے دین کیا ایک آدمی یہ جا گئے قبر چ کو جواب نہیں آیا تے ول سجا نمازیں 5 صبح ظہر عصر مغرب عشاء تے دین دی ارکان 5 کلمہ شریف نماز روزہ حج زکات اپنا سبحان اللہ آؤ ول ہن گن کے سارے نعرے 5 تکبیر رسالت خلافت امامت غوثیہ حیدریہ کتنے نعرے آپ سبحان اللہ نمازیں 5 سارے نعرے 5 سارے پیری 5 صحابہ تے سان محمد دے نال اے وی 5 دین دی ارکان 5 نمازیں 5 نعرے 5 جے کوئی یقین نہ آیا چیک کرو سارے ہتھاں دے انگلیاں 5 آپ تو سبحان اللہ مسئلہ میرا توجہ نال سمجھو سید امام محمد بخاری جنو دیدار دی حالت دے اندر جاگ گئے 75 دفعہ نبی پاک دی زیارت تھی کہ یہ سونے لوگ آنو کہ جو کامل عقیدے والے لوگ ہیں جنہوں کو نبی پاک زیارت کرنے دے آپ کو سبحان اللہ لکھے نے نبی پاک فرماتے ہیں قبر دے آدمی گئے کوئی جواب صحیح نہیں آئے یہ 3 سوالوں کا جواب من رب کا ما دینوں کا ما نبیوں کا دا جواب لا الہ الا اللہ محمد رسول اللہ سارے پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ فرشتے جو گرز مارن پہ تھمن کر نکیر کو ایک نورانی پرندہ قبر چ آ گئے تو نور دی چادر چ پھیلائیے تو مردہ ایک پاسے تے منکر نکیر ایک پاسے تے آدھے نور دی چادر تنیج گئی ہے خوش تھی گئے